السلام علیکم سجنو، بیلیو، مترو، کی حال چال اے؟ میں تہاڈا دوست محمد علی خضر تے میرے نال نیں حافظ ناصر صاحب اور بھائی جاوید اقبال صاحب۔ ایہہ جیہڑا تسی ویکھ رہے او، حافظ ناصر صاحب دا صاحبزادہ سلو اور سلمان عرف سلو۔ اس بندے نوں تسی پہلے جاندے او، اس بندے نوں جناب، ایہہ طلحہ۔ طلحہ جیہدے تسی نعت وی سنی تے اج وی آپاں ایہدے کول نعت سناں گے۔ اسی جناب صبح صبح اج نکلے آں گنے چوپن واسطے۔ اج میں اک ناشکری کیتی اے، گنیاں اتے بہہ کے بوتل پیتی اے۔ اوہ اسے طریقے کہ جناب سانوں گنے وی اتھوں مل جاندے نیں خالص، اور ماحول وی ساڈا صاف ستھرا اے۔ حافظ نا ساڈیاں خالص ہن۔ محبتاں وی خالص نیں جی۔ پنڈاں تھاواں تے حافظ صاحب اجے تیکر محبتاں خالص نیں، شہراں وچ تے اک دوسرے نوں کوئی نہیں جاندا۔ نہیں، نہیں، اپنی محبتاں خالص، آپاں کوئی بے لوث اک دوجے نال یاری دوستی ہوندی اے۔ جی، حافظ ناصر صاحب، تہاڈا بے پناہ شکریہ اے، تسی اج کیویں کیمرے دے سامنے آ ہی گئے۔ جناب، ویکھ لو جی، حافظ ناصر صاحب دی تسی چہچہاٹ سن لو۔ ایہہ اصل طور تے زیادہ تر لاہور رہندے نیں اور کدی کدی جناب انہاں دا پنڈ دا چکر لگدا اے۔ ایہہ دوویں بھرا نیں تے جناب بہت انہاں دے بھراواں وچ محبت اے۔ اللہ کرے تے ساریاں دنیا دے وچ اسے طریقے محبت قائم ہو جاوے۔ اللہ پاک نظر بد توں بچاوے، جادوگراں دی جادوگری توں اور شریر دے شر توں بچاوے۔ آؤ تہانوں جناب وکھائیے اسی کی کرن واسطے آئے آں، حافظ ناصر صاحب تے اسی سارے لوگ۔ گدے وچ اتانی ہوئی پئی اے، گدے شک نے نہ نکلے تاں۔ گدے نوں چا کڈھائیاں نہ کڈھنے آں۔ ہاں۔ تے ٹپ گئی تھاں ایڈو، اپنا کیہڑا کماند اے؟ آؤ۔ اوئے آ ویکھ۔ موبائل نال جاوید صاحب ساڈے نال، انہاں نال گل بات کرنے آں۔ جاوید بھائی، کیہڑی جگہ تے کم کردے او تسی؟ لاہور جی، رائیونڈ روڈ تے۔ حافظ ناصر صاحب تے تسی اکٹھے کردے او؟ اکٹھے جی، اکٹھے۔ مطلب ہکو ہی شعبہ اے؟ نہ، نہ، ایندا شعبہ ہور اے، ساڈا شعبہ ہور اے۔ مطلب تہاڈا کی شعبہ؟ ایندا شعبہ لکڑی دا، ساڈا مستریاں والا، اٹوں کٹون۔ نہیں، نہیں، مطلب راجگیری۔ راجگیری۔ اچھا، اچھا جناب۔ ایہہ جاوید بھائی جیہڑے راجگیری دا کم کردے نیں، جیہڑے حافظ صاحب ٹھیکیدار نیں اتھوں دے۔ ایہہ جناب وڈیاں وڈیاں بلڈنگاں دے ٹھیکے لیندے نیں، ڈھاون دا کم وی کردے نیں تے اسارن دا وی کردے نیں، مطلب ٹھیکیدار۔ سلو، سلو۔ ساڈے کول کوئی نہیں ہوندے، اسارن دے ہوندے۔ ڈھاون دے نہیں؟ ڈھاون والا وی کر لیساں۔ اچھا، اچھا، ڈھاون والا کر لیساں۔ تے حافظ ناصر صاحب، تسی فرنیچر دا کردے او؟ میں لکڑی دا جی۔ نہیں، مطلب کی لکڑی؟ عمارتی دروازے، کوئی الماریاں۔ دسو نا، میرے کوئی ویور تہاڈے کول، چلو کوئی فائدہ حاصل کر سکے۔ دروازے، الماریاں۔ الماریاں، کچن دے اوہ دروازے بنانے، ہاں جی۔ الماریاں بنانیاں، جیہڑی اندر لکڑی دا جتنا وی ہوندا کم، اوہ سارا تسی کر لیندے او۔ تے ایہہ تسی خود کردے او یا کوئی ٹیم رکھی ہوئی؟ میرے نال ٹیم وی ہوندی اے، میں وی آنا، میں آپ وی کرنا۔ اچھا، اچھا جی، بڑی گل اے جی۔ بچے اج جناب گنے چوپن واسطے آئے ہن، وکھائیے تہانوں۔ ایہہ جناب طلحہ صاحب نیں، انہاں کول اک نعت وی سننی اے۔ تے ایہہ آ ویکھو تسی، گنا چوپ رہے نیں۔ طلحہ، طلحہ۔ اتاں تاں ویکھ یار، کوئی نمبر ہی نہیں ملا رہیا۔ ایہہ جناب سلو اے، ایہہ حافظ ناصر صاحب دا صاحبزادہ اے۔ تے ایہہ جناب تہاڈے والد دا کی ناں اے، تیرے والد دا؟ حاجی ساجد۔ حاجی ساجد دا ناں، ایہدے والد دا نام حاجی ساجد اے۔ گنے بڑے مٹھے ہن۔ یہ موٹا گنا ہے، یہ موٹا گنا ہے، یہ بڑا مشکل سے چوپی جاتا ہے۔ اور تم اپنے پروردگار کی کون کون سی نعمت کو جھٹلاؤ گے؟ الحمدللہ، پنڈاں تھاواں تے اجے تیکر خالص محبتاں اور خالص شیواں مل جاندیاں نیں۔ جس طریقے کہ ایہہ اسی صبح صبح جناب اسی گنے چوپن واسطے آئے آں اور ایہہ گنے اگر شہر توں لے جاون تے گنڈیریاں سانوں ملدیاں نیں، اوہ وی کماند دیسی نہیں ہوندا، ایہہ دیسی کماند اے۔ دیسی کماند دا تے جیہڑی شہراں وچ گنڈیریاں ملدیاں نیں، ایہناں دا زمین اسمان دا فرق ہوندا اے۔ یہ گانے بننے ہیں۔ گنا صحیح، ایہہ پھکا گنا اے۔ ایہہ جناب ناظرین، تسی ویکھ رہے او اپنا، جدوں لائیو تے ہونے آں نا، صبح 8 وجے دا پروگرام ہوندا، صبح بخیر پاکستان۔ تے رات نوں پنجابی ٹائم اک پروگرام ہوندا، تے تہانوں وچ اک حافظ ناصر صاحب دے کامنٹ شو ہو رہے ہوندے نیں۔ ایہہ ساری فیملی جناب حافظ ناصر صاحب دی اے، جیہڑے تہانوں شروع توں جا رہے نیں، حافظ ناصر صاحب دے بھرا نیں جاوید اقبال، اور سلمان اور سلو دا بیٹا وی نال اے۔ طلحہ نوں وی تسی ویکھ ہی چکے ہو پہلے۔ ایہہ جناب صبح صبح گنے بھنن واسطے آئے نیں تے مینوں سامنے مل گئے اور میں وی ایہناں دے نال آ گیا کہ چھوٹا جیہا ولاگ بن جاوے۔ اسی جناب الحمدللہ ایہہ گنے بھن کے نا اسی واپس جا رہے ہاں۔ حافظ ناصر صاحب، شہر دی زندگی بہتر ہے کہ پنڈاں تھاواں دی؟ پنڈاں دی بہتر ہے۔ ہاں؟ پنڈاں دی بہتر ہے۔ تے لوک مڑ پنڈ والے سیر کرن واسطے شہراں دا رخ کیوں کردے؟ تے شہر والے وی تے پنڈاں چ آندے نیں۔ اچھا، مطلب ایہہ پنڈاں والیاں نوں جستجو ہے کہ شہر وچ سیرگاہ ہے، حالانکہ جتنی سیر پنڈاں تھاواں تے اتنی شہراں چ نہیں۔ ساڈے کول مہمان آئے سن لاہور توں جی۔ اچھا۔ اوہناں اتنا انجوائے کیتا۔ اوہ تاں وی لاگ بنن والا، صحیح گل ہے۔ اوہ کتھے آئے یار، دسو تاں۔ ہاں، چلو کم۔ اللہ دی قسم، بڑا وی لاگ بنن والا۔ اوہناں بڑیاں کھوتی ریڑھی تے سوانی مرا تے بہہ کے تے ملکاں والے بازار وچ اوہناں جھوٹے لین۔ ایہہ کدوں دی گل؟ اچھا، اپنی شادی تے۔ اچھا۔ اچھا، 3-4 دن پہلے دی گل۔ او یار، ہاں، توں دسیا نہیں جاوید یار۔ بس کی کریے ہن؟ ایہہ جناب سن رہے ہو تسی، جیہڑے شہراں دے لوک نیں نا، اوہ پنڈاں تھاواں تے آ کے انجوائے کردے نیں، ایہہ گنے ویکھنے، ساگ ویکھنا۔ اور مینوں حافظ صاحب دسدے پئے نیں کہ شہر دا بندہ تے کھوتی ریڑھی تے بہہ کے، جنوں آپاں معیوب سمجھنے آں اور سمجھنے آں کہ ساڈی بڑی بے عزتی ہے کھوتی ریڑھی تے بہہ گئے تاں، اوہ جناب ایہدے اُتے بیٹھ کے نا تے انجوائمنٹ کر رہے ہن، ایویں نا جی؟ بہت انجوائے۔ ایہہ بندے جناب گواہ نیں، کوئی میں اپنے کول ہوا چ گل نہیں چھڈ رہیا۔ اوہ ایہناں دے کول ہی مہمان آئے ہن تے کھوتی ریڑھی تے بہہ کے اوہ جناب بڑے انٹرٹین ہو رہے ہن۔ جان لگیا سی، اوہناں نوں اظہار کیتا بھئی ساڈا ماحول کیسا لگیا، اوہناں کہیا سانوں بہت انجوائے کیتا ہم نے۔ اچھا۔ بہت انجوائے کیا ہم نے۔ صحیح، صحیح۔ پاکستان نوں ایہہ اعزاز حاصل ہے کہ پاکستان دے پنڈ شہر خوبصورت نیں، الحمدللہ اتھے چار موسم مل جاندے نیں، اور کچھ ملک ایسے نیں کہ جتھے اک ہی موسم ہے، یا سردی ہے یا گرمی ہے۔ جس طریقے کہ ناروے دے اندر صرف ادھا گھنٹہ جناب رات ہوندی ہے، باقی دن ہی ہوندا ہے۔ ناروے دنیا دا آخری ملک ہے دنیا دا۔ حافظ صاحب سندے پئے؟ اوتھے صرف ادھا گھنٹہ رات ہوندی نیں۔ اوہ بندے فیر کیویں آرام کردے ہوسن؟ حافظ ناصر صاحب، کوئی اچھی جیہی گل تے کرو ناظرین نوں بھئی۔ چلو اتنا آکھو جی چینل نوں سبسکرائب کرو۔ ہاں، سبسکرائب کر دے، ہاں، توں آکھ دے۔ ہاں، ہاں، بھئی۔ سبسکرائب کر دو، لائک اور شیئر۔ لائک، شیئر تے سبسکرائب کر دو۔ تہانوں سلمان سلو آکھدا پیا۔ تے حافظ صاحب کولوں کیویں اکھائینا میں اوکھا سوکھا ہو کے۔ حافظ صاحب، کیویں اوکھا سوکھا ہو کے آکھو۔ لائک کر دیو، سبسکرائب۔ جیہڑے تہاڈے دوست ہن، تہاڈے نال جیہڑے ریلیٹڈ ہن۔ انشاءاللہ ساریاں نوں ویڈیو تہاڈی لنک سینڈ کرنا۔ جی، باقی لوک وی سینڈ کر دیویا جناب، اس وی لاگ نوں اگاں شیئر کر دیویا۔ بے حد شکریہ تہاڈا۔